کریم نے فرمایا کہ تو دے خلاف چل اور دے نال جنگ کر. فرعون دیا فوجاں آ گئیاں, اگو آ گیا دریا. توجہ کرنا, او دے دریا دیا موجاں نے پچھو فرعون دیا فوجاں نے تے اللہ کریم دی بارگاہ دعا کی جناب موسیٰ نے, یا رب العالمین پچھو فرعون آ گیا, اگو دریائے کریے تے کی کہ اللہ فرمایا تو مار ڈنڈا, اے دے بچو بننے گے رستے تسی گزر جاؤ. اچھا جناب موسیٰ علیہ السلام آپ گزر گئے, آپ نے ساتھی گزر گئے. فرعونی بھی جنہوں لگن لگے وہ سارے غرق ہو گئے. ایک فرعونی بچ گیا, ایک فرعونی بچ گیا. اچھا جو ایک فرعونی بچ گیا نا, حضرت موسیٰ رب دی بارگاہ چیز کیتی, یا اللہ اے بندہ تا فرعون دی فوج نہ تعلق رہتا, اے بچیا کیوں؟ اللہ فرمایا در اندر عبادے والوے ان دی داڑھی تیری داڑھی ورگی ہے. میں یقین کرو بڑی قیمتی گل کر رہا ہوں چشتی صاحب, آپ اگر آپ دے ذوق دے مطابق گل ہوئے تے ضرور دعا دے طالبہ. اللہ کریم نے فرمایا وجہ اے وے, اے دی داڑھی اے تیری داڑھی ورگی, اے دا جبہ اے تیرا جبے ورگا, اے دی جڑی پگڑی شریف ہے توجہ کر امامہ شریف اے تیرے امامے ورگا. یا اللہ وجہ کی, اللہ کریم نے فرمایا وجہ اے وے باویں جھوٹھی اس تیریاں ادامہ بنائیاں سانو لگدا ہے چنگا, باویں جھوٹیاں ادامہ تیریاں اس بنائیاں, اس باویں داڑھی رکھی ہے جھوٹی, اس جبہ پہنے جھوٹا, اس امامہ پہنے جھوٹا, لیکن سانو لگدا ہے پیارا اساں اینو تا خرق نہیں ہون دیتا. او جڑا موسیٰ دی ادامہ دے نال محبت کرے رب اونوں مرن نہیں دیندا, جڑا کلمہ بھی محمد دا پڑھے, میلاد بھی محمد دا مناوے, لنگر بھی محمد دا پکاوے, او مر نہیں سکدا, او دنیا وچ بھی زندہ رہے گا, معاشر دے میدان تک رب. پیار نہ کہہ دو سبحان اللہ.